پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر بچ مودی دی فسطائی حکومت سن تحریک آزادی کشمیر کو بدنام اور دبانے واسطے آرو ظالمانہ فسطائی اور سامراجی حربات ہتھ کنڈا آزمانے دی کوشش کیتی ہے جیڑا اس دے وس وچ آسا۔ انہاں وچوں سب تھی بڑا ظالمانہ اور غیر جمہوری تے غیر آئینی فیصلہ کشمیر دی خصوصی حیثیت دا خاتمہ ہے۔ 5 اگست 2019 جموں کشمیر دی تاریخ دا سب تھی المناک، دردناک اور سیاہ ترین تیاڑیاں وچوں ایک ہے۔ کشمیریاں دی امنگاں دی ترجمان کل جماعتی حریت کانفرنس سن 5 اگست کو یوم استحصال دے طور تے منانے دی کال دیتی ہے۔ یوم استحصال منانے دا مقصد پوری دنیا کو یہ پیغام دینا ہے کہ کشمیری عوام اپنی ریاست تے بھارت دے جابرانہ اور غاصبانہ قبضے کو کسی بھی صورت وچ تسلیم نہیں کر دے۔ 5 اگست او سیاہ تہاڑا ہے جدوں مودی سن بین الاقوامی قوانین اور اقوام متحدہ دی قرارداداں دی سنگین خلاف ورزی کردے ہویاں کشمیر دی خصوصی حیثیت کھس کے دی۔ بھارت دا 5 اگست 2019 دا اقدام براہ راست کشمیر دی مسلم شناخت تے حملہ آسا۔ مودی سن دفعہ 370 اور 35A کو منسوخ کر کے غیر مقامی لوکاں کو کشمیر بچ بسنے دی ساری رکاوٹاں ہٹا چھوڑیاں۔ 5 اگست 2019 دے غیر قانونی اور غیر جمہوری اقدام تھی بعد مودی حکومت سن کشمیر بچ آبادی دے تناسب کو بٹینے دی کئی ساری کوششاں کیتیاں، جنہاں وچ ڈومیسائل دے قانون بھی تبدیلی کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو اقامتی اسناد تھمائے گئے۔ تاریخی مقامات دی ناواں دی تبدیلی، نصاب تعلیم وچ تبدیلی، کشمیر دے چنڈے دا خاتمہ کیتا گیا، لیکن ان سب سامراجی اقدامات دے باوجود بھارت کشمیریاں دے ذہن و ضمیر وچوں آزادی دا خمیر نہیں کڑا گیا، بلکہ کشمیری آج بھی اپنے مشن اتے کاربند ہیں اور ہر صبح و شام اس عزم دا اعادہ کر رہے ہیں کہ حصول مقصد تک اے مقدس جد و جہد جاری تے ساری رہسی۔